جڑا جناب بھج کے دوڑ کے آ کے بیت اللہ دے اندر داخل ہو جاوے، اے بیت اللہ جڑا امن والا ہے، اے بیت اللہ امن والا ہے، جڑا بیت اللہ دے اندر داخل ہو گیا تو اڈا وڈے تو وڈا دشمن تے پرانا بیری بھی ہوئے انہاں کچھ نہیں آکھنا کہ بیت اللہ امن والا ہے، بیت اللہ دے اندر انہوں امان دیتی جائے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس واسطے خاص ہے۔ درود و سلام آقا دو جہان امام اعظم پیغمبر اعظم امام المرسلین سید الاولین والآخرین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اجدہ عظیم و شان خطبہ جمعۃ المبارک اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم اس مالک دی توفیق خاص نال اج اساں اس دے پاک گھر مسجد دے اندر جمع ہوئے ہیں۔ دعا فرماؤ میرا اللہ ساڈے سارے آندہ ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العالمین ساڈی نجات دا ذریعہ بنائے۔ میں طالب علم اس بات دا ارادہ رکھنا آج دے اس عظیم شان خطبہ جمعۃ المبارک دے اندر فضائل حرمین شریفین مکہ مدینے دی عظمت شان مقام رفت بلندی دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ رب العالمین کے دعا ہے اللہ پاک شرع صدر فرمان حق سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور سانو سارے انو بار بار مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرمان۔ دنیا پوری دے اندر اللہ پاک نے دو شہر ایسے بنائے نے جڑے شریف نے، جنہ دی شرافت دے دلائل اللہ پاک نے قرآن اندر نبی پاک علیہ السلام نے اپنے فرمان اندر بیان فرمائے نے۔ ایک ہے مکہ شریف، دوسرا ہے مدینہ شریف۔ مکہ بھی عظمت والا، مدینہ بھی عظمت والا، مکہ بھی شان والا، مدینہ بھی شان والا، مکہ بھی مقام والا، نبی پاک دا سونا شہر، مدینہ بھی مقام والا۔ نبی پاک علیہ السلام مکہ او شہر جتھے حضرت جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا۔ بیت اللہ دیاں بنیاداں دے اندر جدو جنگل بیابان سی، اپنے بچے اسماعیل علیہ السلام اپنی بیوی حاجرہ علیہ السلام نو چھوڑ کے آگئے، دعاواں کیتیاں اللہ اس شہر نو امن والا بنا دیں، اللہ ایتھو دے رہن والیاں نو پھلاں دا رزق عطا فرما دیں، اللہ میری اولاد نو نمازی بنا دیں۔ حضرات اللہ پاک نے مکے نو ایسیاں برکتاں، ایسیاں عظمتاں، ایسیاں شاناں تا فرمائیاں۔ اس مکہ شہر دے اندر اللہ پاک دا گھر بیت اللہ عظمت والا، شان والا، مقام والا اللہ پاک دا گھر جیڑا دنیا کائنات اندر اللہ دی زمین تے
سب تو پہلا تعمیر کیتا گیا، سب تو پہلی مسجد اللہ دے اگے سجدہ کرن دی جگہ او بیت اللہ مسجد حرام بنائی گئی۔ آؤ ذرا اللہ پاک دے قرآن پاک دے غور کرے آجے، نبی پاک علیہ السلام دے فرامین تے توجہ کرے آجے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کران میرے سمیت اللہ سانو سارے انو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری عورتوں ساندے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا محبوب خدا جناب محمد رسول اللہ سونیا میرے پیغمبر دا نام آوے، درود محبت نال ادب نال احترام نال پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ رب العالمین دا قرآن پاک نازل ہویا۔ علم فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ مالک اللہ دا قرآن ذرا توجہ دے نال سمان فرمایا جے۔ اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس، بے شک بیت اللہ او کارے جڑا سب تو پہلا اللہ پاک دا بیت اللہ کر تعمیر کیتا گیا لوگاں دے لئی کہ لوگ اس دے اندر آ کر کے عبادت کرن سجدہ کرن۔ اے جڑی قرآن پاک دی آیتیں نا جڑی میں خطبے اندر تلاوت کیتی تے اس تو ایک اگلی آیت اللہ پاک نے انہاں دو آیتاں دے اندر بیت اللہ دیاں 5 فضیلتاں بیان کیتی، یعنی 5 فضائل بیت اللہ دے ذکر ہوئے۔ آؤ ذرا توجہ کریو کیڑے کیڑے۔ اللہ پاک نے فرمایا سب تو پہلی فضیلت دے وے بیت اللہ دنیا تے سب تو پہلا گھر تعمیر کیتا گیا۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے کلو سوال کیتا گیا سونیوں اے تے دسونا اللہ دی زمین تے سب تو پہلی مسجد کیڑی تعمیر کیتی گئی؟ آقا علیہ السلام نے فرمایا سب تو پہلی مسجد مسجد حرام نو تعمیر کیتا گیا، سب تو پہلی مسجد بیت اللہ نو بنایا گیا، لوگ ان دے اندر نمازاں پڑھیا کر دے اللہ اکبر اللہ۔ حضرت ابو ذر پوچھ دینے سونیوں اس تو بعد کیڑی مسجد تعمیر ہوئی؟ آقا علیہ السلام نے فرمایا بیت اللہ تو بعد بیت المقدس مسجد تعمیر کیتی گئی۔ پوچھیا گیا سونیوں انہاں دوواں دے درمیان وقفہ کتنا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا 40 سالاں دا، 40 سال پہلے بیت اللہ تعمیر ہویا، 40 سال بعد بیت المقدس تعمیر ہویا۔ پتہ کہ لگا اللہ دی زمین تے سب تو پہلا گھر بیت اللہ ہے، اللہ دی زمین تے سب تو پہلا گھر او بیت اللہ ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا توجہ کرے آجے اس بیت اللہ دی دوسری فضیلت کیے جڑی سیت پاک اندر اللہ پاک نے ذکر فرمائی۔ اللہ فرماندے نے بے بکۃ مبارکان، اے جڑا بیت اللہ ہے اے جڑا مکہ ہے اے برکتاں والا ہے،
اے برکتاں والا اے رحمتاں والا بیت اللہ دے اندر برکتاں ہی برکتاں نے مکے دے اندر برکتاں ہی برکتاں سبحان اللہ برکتاں کمیں نے ویکھو تے سینا بیت اللہ دے اندر اللہ اکبر اللہ ایک کمہ جنوں زم زم دا کمہ کیا جاندہ ایک چشمہ جنوں زم زم دا چشمہ کیا جاندہ اللہ اکبر اللہ برکت دا اندازہ لگاو اے جڑا زمزم دا چشمہ حضرت اسماعیل علیہ السلام چھوٹی جی عمر انجے زمین تے ایڈیاں رگڑ دے پینے حضرت مائی حاجرہ علیہ السلام صفا مربع تے دوڑاں پیاں لگان دیاں نے پانی دی تلاش اندر دوڑ دیاں کدے صفا پہاڑی تے جان دیاں پھر پانی نہیں ملیا دوڑ دیاں مروہ پہاڑی تے جان کے سجے کبے نظر ڈلائی کہ تے پانی دا قطرہ مل جاوے تے بچے نو پیا دئیے حضرت ابراہیم علیہ السلام ایک مشک پانی دی دے کے گیسنو ختم ہو گئی ہے ایک کھجوران دی چھوٹی جی تھیلی دے کے گئے وہ بھی ختم ہو گئی ہن پیاز تے پک دی وجہ کر کے بچہ بھی بلک دیتے ماں بھی تڑپ دیئے اللہ اکبر اللہ حضرت اسماعیل علیہ السلام ایڈیاں ڈگر دینے اللہ پاک نے انہ دیاں ایڈیاں دے تھلوں ٹھنڈے تے مٹھے پانی دا چشمہ جاری کر دیتا جن دا نام زم رکھیا گیا مائی حاجرہ علیہ السلام پتھر لگا کر کے روکیا کر دے نالیا دی زم رک جا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک رحمت فرمائے مائی حاجرہ علیہ السلام تے اگر پانی دے دبالے پتھر لا کے زم کہہ کے روک دینا اتنی بڑی ندی تے نہر چل جاندی پوری دنیا تو فیدہ تے جناب پانی چلا جاندہ اللہ اکبر اللہ رک گیا پانی ہن ایک خاص جگہ تے پانی کھڑا حضرت ابراہیم علیہ السلام تو لے کر کے آج تک دنیا دے لوگ اتھو پانی پی رہنے پانی پر کے لجا رہنے اللہ دے قسم کدے پانی ختم نہیں ہویا کدے پانی ختم نہیں ہویا سبحان اللہ اے برکتاں نے مکے دیاں اے برکتاں نے بیت اللہ دیئے سردی اللہ فرمان دینے بے بکت مبارکہ اے جڑا مکہ شہر اے برکتاں والا رحمتاں والا اندی برکت دے کے یا کہنے اللہ اکبر اللہ اتے زمزم برکتاں والا جڑا بندہ اللہ پاک دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے دعا کیتیاں اللہ تو دے رہن والے انو پھلان دا رزق عطا فرما دے میں آج او پھل جڑے دنیا کائنات دی منڈی اندروں نہ ملن تو نہ مکے دی منڈی اندر مل جان گے اے برکتاں والا شہر اللہ فرماندے نے اللہ فرماندے نے وَهُدًى لِّلْعَالَمِينَ اے جڑا شہر نہ مدینہ اے جڑا شہر نہ مکہ اے لوگاں دے واسطے ہدایت دا مرکز ہے لوگ تو ہدایت دے فائدہ اٹھاندے نے سبحان اللہ اللہ اکبر اللہ اللہ پاک نے اللہ رب العالمین اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین الحمدللہ تمام تعریفاں اس اللہ واسطے جڑا تمام جہاناں دا رب کون ہے تمام جہاناں دا رب تمام جہاناں نو پالن والا میرے پیغمبر دیاں باریاں آیاں اللہ فرماندے نے وما ارسلناکا الا رحمتا للعالمین اللہ فرماندے نے سونیوں اسے تو انو جہاناں دے واسطے رحمت بنا کر کے بھیجیا اللہ اکبر اللہ اللہ رب العالمین نے میرے پیغمبر علیہ السلام
رحمت للعالمین نے، تمام جہاناں دے واسطے رحمت نے۔ تے جڑا مکہ شہر ہے اللہ فرماندے نے وہدل للعالمین، اے مکہ شہر ہدایت دا مرکز ہے۔ تے قرآن پاک بھی قرآن پاک دے ذریعے ہدایت بل دیئے۔ اللہ اکبر اللہ و سبحان اللہ۔ اس لئے مکہ مرکز ہدایت دا، جڑا مکے چلا جاندہ ہے اوتے ہدایت ہدایت، اوتے عظمت عظمت دے شان شان تے مقام مقام۔ آگے اللہ فرماندے نے فیہ آیاتم بیناتم مقام ابراہیم، یہ جڑا بیت اللہ اس دے اندر بہت ساریاں نشانیاں نے، انہاں نشانیاں دے وچوں ایک مقام ابراہیم نشانی ہے۔ سبحان اللہ اللہ اکبر اللہ۔ بیت اللہ دی چوتھی فضیلت جڑیاں نا ایتان دے اندر ذکر ہوئی او اے وے بیت اللہ دے اندر اللہ دیاں نشانیاں، انہاں نشانیاں دے وچوں ایک مقام ابراہیم بھی نشانی۔ مقام ابراہیم کی چیز ہے، آؤ ذرا توجہ کریوں میں دسنا چاہنا وا۔ اللہ پاک نے ابراہیم پیغمبر علیہ السلام نو حکم دے دیتا، او میرے ابراہیم تو تے تیرا بیٹا اسماعیل بیت اللہ دی تعمیر کرو۔ سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام مستری بن گیا، بیٹا اسماعیل علیہ السلام مزدور بن گیا۔ حضرت ابراہیم علیہ السلام پتھر لگائی جا رہے، اسماعیل علیہ السلام پتھر چک چک کر کے لے کر کے آندے، گارہ لے کر کے آندے۔ ابراہیم علیہ السلام بیت اللہ دیاں دیواراں تعمیر کر دے، دیواراں تعمیر کر دیاں جتھے تک ہاتھ پہنچ دا سی اوتے تک تے دیواراں بن گئیاں، ہن ہاتھ تو بلند دیواراں ہو گئیاں۔ آج تسی مزدور لگان دیو، مستری لگان دیو، مسجد دا ٹھیکہ دین دیو، پلازے دا ٹھیکہ دین دیو، مستری تے مزدور جتھے تک ہاتھ پہنچ دا کام کر دینے بعد اندر کہندے نے اپنے جڑا مالک ہوندانو کہندے نے پیڑ ہی ساتھ دیو نا، پیڑ دا انتظام کرو، سیڑھی دا انتظام کرو تاکہ اسیوں پر چڑھ کے تیندیاں دوباراں بلند کیتیاں جان۔ ہن حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دے اندر کھڑے نے، ہاتھ جتے تک پہنچ دا سی ہوتے تک بیت اللہ مکمل ہو گیا۔ ہن پیڑ دا انتظام ہووے، سیڑھی دا انتظام ہووے تے کتوں ہووے، نہ کوئی ایتھے بندہ بسد ہے، نہ کوئی انسان رہند ہے، نہ سیڑھی نہ پیڑ نہ کچھ۔ ہن بیت اللہ دیاں دیواراں پر کیویں بلند کیتیاں جان۔ سبحان اللہ۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک نے آسمانہ تو ایک پتھر نازل فرمایا، پتھر۔ اللہ اکبر اللہ۔ اس پتھر دے ہوتے میرے پیغمبر ابراہیم علیہ السلام کھڑے ہو گئے۔ اے پتھر سیڑھی دا جناب کم دیندہ، جتے جتے جاندے اے پتھر اگے اگے ٹریا جاندہ، اوتھے حضرت ابراہیم جناب بیٹاں تے پتھر لگاندے جاندے، اوپر ہونا چاندے اے جناب پتھر اوپر ہو جاندہ، نیچے ہونا چاندے پتھر نیچے ہو جاندہ۔ جدو بیت اللہ دی تعمیر مکمل ہو گئی، اللہ پاک نے ایسی قدرت دکھائی جتے ابراہیم علیہ السلام اس پتھر تے کھڑے رہنے، اللہ پاک نے ابراہیم دے قدماں دا نشان پتھر دیوتے نقش کر دیتا۔ آج بھی تسی جا کر کے دیکھ سکتے ہو بیت اللہ دے اندر ایک جگہ جنہوں مقام ابراہیم کیا جاندہ ہے۔ آج تے ماشاءاللہ اس پتھر نو ایک سونے دا بڑا خوبصورت جنگلہ بنایا، اوپر شیشہ لگایا، اس سونے دے خوبصورت اس جناب جنگلے دے اندر اس پتھر نو سجا کر کے مقام ابراہیم والی جگہ تے رکھیا گیا۔ اس پتھر دیوں پر میرے ابراہیم دے دو میں قدم نشان بنے۔ اللہ اکبر اللہ۔
اللہ پاک نے اس نو مقام ابراہیم بنا دیتا۔ انج دن ایک دن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ گلاں کردے کہن لگے سونیو میرا دل کردہ اسی مقام ابراہیم تے 2 نفل پڑھیا کریے سبحان اللہ۔ اللہ پاک نے قرآن پاک نازل فرما دیتا۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، اللہ پاک نے فرمایا تسی مقام ابراہیم نو مصلی تے جائے نماز بنا لو۔ او تو لے کے ہون تے کل اللہ دے پیغمبر علیہ السلام نے قانون بنا دیتا جیڑا بھی عمرہ کرن والا عمرہ کرے، حج کرن والا حج کرے، ادو تک اندر عمرہ مکمل نہیں ہوئے گا جدو تک مقام ابراہیم تے کھڑے ہو کر کے 2 رکعت نفل نہ پڑھ لے گا سبحان اللہ۔ یہ مقام ابراہیم نشانی ہے اللہ دیاں نشانیاں دے وچوں ایک نشانی اللہ پاک نے بیت اللہ دے اندر رکھے۔ اللہ اکبر اللہ اس ایت پاک اندر جڑی سب تو آخری فضیلت ہے میرے پیارے پیغمبر علیہ السلام تے جڑا قرآن پاک نازل ہویا اے جڑا شہر ہے اے امن والا شہر ہے، بیت اللہ امن والا شہر ہے۔ اللہ پاک نے قسمہ اٹھائیاں نے اللہ فرماندے نے بہادر البلد الامین، اے جڑا شہر ہے اس جناب اس شہر امن والا تے اے جڑا شہر بڑی عظمت والا تے شان والا تے مقام والا۔ اللہ پاک نے قسمہ اٹھائیاں اس امین تے امن والے شہر دیاں۔ اور لوگوں مکہ بھی امن والا، میرے نبی دا مدینہ بھی امن والا، مکہ بھی شان والا، بیت اللہ بھی امن والا۔ پتہ کنے امن والا گل ذرا توجہ نال سماعت فرمایو۔ میرے پیغمبر علیہ السلام نے انہوں بیت اللہ نو حرمت والا قرار دیتا۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ بیت اللہ دے اندر جاوے، بیت اللہ دی اتنی حرمت ہے، بیت اللہ دے اندر اس مکے دے اندر شکار کرنا اللہ پاک نے منع کر دیتا، کسے جانور نو مارنا تے خون بہانا اللہ پاک نے منع کر دیتا ہے۔ اتنی حرمت والا اتھو دا گھاس کٹنا، اتھو دے درخت پٹنا اللہ پاک نے منع کر دیتا۔ کیوں؟ کیونکہ اے مکہ شہر امن والا ہے، ان دے اندر کسے قسم دا خرابہ تے شور شرابہ نہیں ہو سکتا سبحان اللہ۔ پتہ کنے امن والا ہے؟ اے فتح مکہ دا موقع ہے، میرے پیغمبر علیہ السلام 10,000 دا لشکر لے کر کے جناب مکے تے چڑھائی کر دیتے۔ اللہ پاک نے بغیر لڑے فتح عطا فرما دیتے۔ مکے دے جڑے کافر سن کئی دوڑ کئی ناس گئے۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر داخل ہوئے۔ میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا، صحابہ کہندے نے الیوم یوم الملحمہ، آج تے بدلے دین دا دن آ گیا، آج اسی مکے دے کافران دے کولوں گن کر کے بدلے لمانگے۔ مکے دے کافران نے میرے پیغمبر دے کمر مبارک دے گندیاں او جڑیاں سٹیاں او بدلے بھی لائے جانگے۔ مکے دے کافران نے میرے پیغمبر دے گل مبارک اندر رسے پا کے وٹ چاڑیو بدلے بھی لائے جانگے۔ میرے مکے دے کافران نے میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں دے جناب سرے بازار طلاقاں دیتیاں۔ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دے جناب پیٹ اندر انہاں نے نیزہ مار کے شہید کیتا۔ میرے پیغمبر علیہ السلام دے حضرت بلال نو تپ دیاں ریتاں تے لٹا دیتا گیا۔
اوپر بھاری پتھر رکھ دیتے گئے میرے پیغمبر دا حضرت خباب بن ارت لوہے دیاں کنگیاں سر دے اندر کمائیاں گئیاں میرے پیغمبر دیاں صحابیاں ہکھاں دے اندر گرم سلائیاں پھیریاں گئیاں دو اونٹاں دے نال بن کے اونٹاں نو مخالف سمت ٹور دیتا گیا میرے پیغمبر علیہ السلام دے جناب انہاں نے طرح طرح دے ظلم کیتے دندان مبارک نو شہید کر دیتا گیا میرے پیغمبر علیہ السلام دے یہود مقام تے قدم مبارک تے موچ لگ گئی آپ علیہ السلام دے سر مبارک تے زخم لگ گئے اے سارے بدلے گن گن کے لائے جانگے الیوم یوم الملحمہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او میرے صحابہ انج ناکھو آئے جڑا مکہ شہر امن والا شہر بیت اللہ امن والا ایتھے لڑائی نہیں کر دے ایتھے خون خرابہ نہیں کر دے ایتھے اپا کسے دے کل بدلے نہیں لین دے بلکہ آکھو الیوم یوم المرحمہ آج تے رحم کرن دے دینے میرے پیغمبر علیہ السلام نے مکے دے حرمت بیان کر دیا فرمایا آقا فرماندنی او میرے صحابہ جیڑا کافر ہتھیار سٹ دے وے انہوں کچھ نہیں کہنا جیڑا اپنے کار داخل ہو کے کنڈی باندھ کر لوے انہوں بھی کچھ نہیں کہنا جیڑا جناب باج کے دوڑ کے آکے بیت اللہ دے اندر داخل ہو جاوے اے بیت اللہ جیڑا امن والا اے بیت اللہ امن والا جڑا بیت اللہ دے اندر داخل ہو گیا تو اڈا وڈے تو وڈا دشمن تے پرانا بیری بھی ہوئے انہوں کچھ نہیں آکھنا کہ بیت اللہ امن والا بیت اللہ دے اندر انہوں امان دیتی جائے گی سبحان اللہ اللہ اکبر اللہ سنیوں اے بیت اللہ امن والا شہر اللہ پاک کو دعا کریا کرو اللہ اتنیاں عظمتاں والا تیرا مکہ اتنیاں شانہ والا تیرا بیت اللہ برکتاں والا امن والا رحمت والا بخشش والا عظمت والا اللہ سانو ساریانو بار بار مکے تے مدینے دیاں زیارتہ نصیب فرما اللہ رمضان المبارک آ رہا ہے قریب قریب اللہ سانو ساریانو اس رمضان دیاں بابرکت کڑیاں اندر اللہ تیرا امن والا شہر مکے دیاں زیارتہ نصیب فرما اللہ برکت والے شہر بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما اللہ امن والا شہر مکہ امن والا شہر مدینہ اللہ مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرما آؤ درہ توجہ کریا جے محبت دنال بیت اللہ برکت والا بیت اللہ شان والا بیت اللہ دے دن بھی برکت والے بیت اللہ دیاں راتاں بھی برکت والیاں بیت اللہ دے دن بھی روشن بیت اللہ دے مکے دے راتاں بھی روشن اللہ اکبر اللہ کا دے موقع ملے اللہ دے کر بیت اللہ دے اندر جائیو تے رونکا بیکھیا جے سبحان اللہ میں تے پھر محبت دا ترانہ بولیا کرنا دن کل بدل کو رات ہے مکے دی دن کولو بدل کو رات ہے مکے دی دن کولو بدل کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدل کو رات ہے مکے دی اور جیڑا بھی کوئی دیکھ لیندہ مکہ تے مدینہ جیڑا بھی کوئی دیکھ لیندہ مکہ تے مدینہ اسے ویلیوں دا لوگ ٹھار جاندہ سینائے سانو بھی وکھا دے مولا سانو بھی دکھا دے برسات تو مکے دی دن کولوں بدل کو رات ہے مکے دی دن کولوں بدل کو رات ہے مکے دی
دن کولوں ود لک رات ہے مکے دی اور حرم دے وچ لوگ اور کڈا سونا لگدا حرم دا چبارائے سبحان اللہ کڈا سونا لگدا حرم دا چبارائے حرم دے وچ لوگ رب دا دوارائے او منگ لے دو ماما او منگ لے دو ماما جن چاہت ہے مکے دی دن کول ود لک رات ہے مکے دی دن کول ود لک رات ہے مکے دی اور حرم دے وچ لوگ زم زم پانی ہے حرم دے وچ لوگ زم زم پانی ہے حرم دے وچ لوگ زم زم پانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے کہانی جے سناواں کہانی جے سناواں نہیں وہ بات مک سکے گی دن کول ود لک رات ہے مکے دی دن کول ود لک رات ہے مکے دی اللہ اکبر اللہ میرے پیغمبر دا شہر مکہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آؤ ذرا توجہ کریا جے قرآن پاک دی آیت سنیے انہیں نبی پاک علیہ السلام دے فرامین تے توجہ کریا جے میرے پیغمبر علیہ السلام بیت اللہ تو مکے تو ہجرت کر کے جناب مسجد نبوی جناب مدینہ دی طرف جا رہے میرے پیغمبر علیہ السلام بکے تو نکل دیں آیا بیت اللہ دی طرف چہرہ کر کے آپ علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے بیت اللہ اے جڑی تیری جگہ مکہ جدو دی زمین بنی ہے ساری زمین دے بچو سب تو افضل جگہ اے بیت اللہ دی جگہ سب تو افضل تے مقام والی جگہ اے مکے دی جگہ میرا دل نہیں سی کردہ کہ میں بیت اللہ چھڑ کے تے چلا جاما پر جڑے کام دے لوگ نے میرے کام دے لوگ میرے جان دے دشمن بن گئے نے اس لئے میں بیت اللہ چھڑ کے جا رہے ہیں تے ہجرت کر کے جا رہے ہیں اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے بیت اللہ تو ہجرت کی تھی تے مدینہ پاک دے اندر چلے گئے مکہ بھی شان والا تے مدینہ بھی شان والا توجہ کرے آجے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جڑا مدینہ سی نا مدینے دا پہلا نام یسرب سی میرے پیغمبر علیہ السلام مدینہ پاک اندر تشریف لے کر کے گئے آپ علیہ السلام نے ان دا نام یسرب تو مدینہ رکھ رہا مدینہ تو رسول بن گیا میرے پیغمبر علیہ السلام نے مدینے دی بڑی عظمت تے شان تے بڑی مقام بیان فرمائیے او درہ پیغمبر علیہ السلام دیاں حدیثاں بڑے توجہ دنلے سنن والیاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا مدینہ ہے اس مدینے دن اللہ سے محبت کرنیا اللہ پاک دے کل دعاواں کر کے مدینے دی محبت لئی ایک دن نہ میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے نویں ہجرت کر کے گئے حضرت بلال رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ یسرب دی ہوا جڑی ابو ہوا موافق نہ آئی حضرت ابو بکر نو بخار ہو گیا رضی اللہ تعالیٰ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو بخار ہو گیا بڑے پریشان میرے پیغمبر علیہ السلام نے دعا کہتے اللہ اے جڑے مدینے دے وچوں وبا نو دور لے جا اللہ وبا تے بیماریاں ختم کر دے ساڈے دل دے اندر مدینے دی محبت ڈال دے جی میں مکے دی محبت سے میرے پیغمبر علیہ السلام نے تھے دعا فرمائے اللہ بلکہ مکے تو بھی ود کے ساڑھے دل اندر مدینے دی محبت ڈال دے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا مکے نو حرمت والا حضرت ابراہیم علیہ السلام نے قرار دیتا میں مدینے نو حرمت والا قرار دینا وا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا مدینہ بھی حرمت والا مکہ بھی حرمت والا
میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ مکے دے اندر اے جڑا مدینے دے اندر برکتاں نازل فرما دے رحمتاں نازل فرما دے میرے پیغمبر علیہ السلام دعاواں کریا کر دے آپ علیہ السلام نے فرمایا مدینے دی عظمت دے اندر آقا فرماندے نے جڑا بندہ اس بات دی طاقت رکھ دے کہ میں مدینے دے اندر جا کر کے مراں انہوں چاہی دے کہ وہ مدینے دے اندر جا کر کے مرے کی مطلب ہے وہ تیرے رہائش اختیار کر لوے وہ تہیں روے جدوں موت آئیں گی تے موت آئے گی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ مدینے فوت ہوئے گا قیامت دا دن ہوئے گا مدینے فوت ہونے والے بندے دی میں محمد سفارش کرانگا سبحان اللہ اے مدینے دی عظمت ہے میرے پیغمبر علیہ السلام اسے لیتے جو میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اے اللہ پاک دے اگے دعاواں کریا کر دے اندے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلد رسولک حضرت عمر بن خطاب کیا کر دے اللہ میں نو شہادت دی موت عطا فرما اور تیرے پیغمبر دے شہر مدینے دے اندر موت شہادت دی عطا فرما اور اللہ پاک نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی اے دعا قبول کی دی اللہ پاک نے شہادت میں عطا فرمائی تے مدینے دے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نو مدینے دے اندر رہ کر کے کوئی پریشانی آندی ہے کوئی جناب ازمائش آندی ہے ان دیتے صبر کر دے میں محمد صلی اللہ علیہ وسلم ان دے سفارش کرانگا اللہ پاک اس نو بڑا اجر عظیم عطا فرمائے گا اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے مسجد نبوی مدینہ پاک دے اندر جڑا بندہ میری مسجد نبوی دے اندر ایک نماز پڑھ دے آقا علیہ السلام فرماندے نے اس بندے نو 1000 نماز پڑھن دا ثواب مل دے انج سمجھو ایک بندہ عام مسجد دے اندر 1000 نماز پڑھے میرے پیغمبر دی مسجد نبوی دے اندر ایک نماز پڑھے اللہ پاک اس بندے نو 1000 نماز پڑھن دا ثواب عطا فرما دے سبحان اللہ تے بیت اللہ ان دی عظمت دے کے یا کہنے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ بیت اللہ دے اندر ایک نماز پڑھ دے اللہ پاک اس بندے نو 1,00,000 نماز پڑھن دا اجر ثواب عطا فرما دیندے نے اللہ پاک اس بندے نو 1,00,000 نماز پڑھن دا اجر عظیم عطا بنا دیندے اس لئے اللہ پاک دے کلوں دعا کریا کرو کوئی ایسا کرم کما مولا پڑھئے 1,00,000 بنا مولا آمین کہہ دیو ایک قبولیت دی وقت ہے اللہ سنیو ساری دعا قبول کر کے اسے رمضان اندر سانو ساریانو بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما اللہ سانو مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرما دلی طور تے اسی الحمدللہ بالکل تیاراں خالد بھائی بھی کہہ رہے سن کہ انشاءاللہ تیاراں اللہ لے جائے گا انشاءاللہ دعا کر لیے قبولیت دا وقت دے کوئی ایسا کرم کما مولا پڑھئے 1,00,000 بنا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے 1,00,000 بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جاندے نے 4 چفیرے دے لوکی جاندے نے 4 چفیرے دے ساڑی بھی جلد فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا اڈیوں پہ بس کو لے کس کام دے میں منگاں ٹوٹیاں کو لر زم دے
ایڈیو میں بسی کولے کس کام دے میں منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے اتھرو تاں تھم دے سانو حرم پاڑیاں چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا تے بابا جی سمسام رحمت اللہ علیہ اپنے انداز دنال بڑی کمال ترجمانی کر گئے اندنے اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنانو جی کردہ اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنانو جی کردہ تیرے درد دوالے نس نس کے اللہ تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پاننو جی کردہ اللہ مدت گزریے سکھ دیانو ہن جوگی سانگ بناننو جی کردہ اللہ اکبر اللہ سنیوں دعاواں کریا کرو اللہ لے جائے اللہ مکے بھی لے جائے اللہ مدینے بھی لے جائے مکے دے مدینے دی عظمت دیکھیا کہنے سبحان اللہ مکہ بھی شان والا میرے پیغمبر دا شہر مدینہ بھی شان والا مکہ بھی شان والا مدینہ بھی شان والا اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم رمضان آ رہے ہیں نا اللہ پاک کو دعا کرو اللہ پاک اس رمضان اندر سانو اے پاکستان دے شربتاں تو بچا کے اللہ سہری تے افطاری دے اندر مکے تے مدینے دا عظیم پانی آب زمزم اللہ نصیب فرما دے اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں نالے کھجوراں کھاواں مدینے دیاں میں دساں مدینے دا کی سونا میں دساں مدینے دا کی سونا کار کار سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاں مدینے دیاں میں مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اللہ پاک کو دعا کریا کرو اللہ سانو مکہ بھی دکھائے اللہ سانو مدینے دیاں زیارتاں بار بار نصیب فرمائے آؤ ذرا توجہ کریا جے جنہ باتاں دا میں ذکر کرنا چاہنا میرے پیغمبر دا شہر مدینہ امن والا میرے پیغمبر دے شہر مدینہ برکت والا کیسیاں برکتاں نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے مدینہ پاک دے اندر ایک جگہ جن روضہ من ریاض الجنہ کیا جاندہ سبحان اللہ اللہ آقا فرماندے نے اے دنیا تے جنت دا ٹکڑا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے ماں بین بیتی و ممبری روضہ من ریاض الجنہ آقا فرماندے نے میرے ممبر تو لے کر کے جڑا نبی پاک دا حجرہ سی اس حجرے سمیت اے ساری جگہ اے جنت دیاں ٹکڑیاں دے وچ ایک ٹکڑا جڑا بندہ اس ریاض الجنہ اس مقام تے ٹھہر کر کے 2 رکعت نفل پڑھ دے انج سمجھو او بندہ جنت دے اندر نفل پڑھ دے سبحان اللہ اللہ کو دعا کریا کرو اللہ سانو قیامت والے دن بھی جنت الفردوس عطا فرمائیں اللہ دنیا
دنیا دے جڑا جنت دا ٹکڑا مسجد نبوی دے اندر اللہ سن وہ ٹکڑے دیاں زیارتاں اس ٹکڑے دا داخلہ اس ٹکڑے دے اندر اللہ نماز پڑھن دی توفیق عطا فرما میرے پیغمبر علیہ السلام فرمایا کر دے آپ علیہ السلام نے فرمایا مدینہ پاک دے اندر ایک مسجد ہے جن مسجد قبا کیا جاندہ آقا علیہ السلام جدوں مکے تو ہجرت کر کے بے مسجد نبوی دے مدینہ دے اندر آئے آپ علیہ السلام نے سب تو پہلے مسجد قبا تعمیر فرمائے آپ علیہ السلام نے فرمایا اے جڑی میری مسجد قبا مسجد ہر ہفتے والے دن پیغمبر علیہ السلام جایا کر دے ایتھے جا کر کے نماز تے نفل تے پڑھیا کر دے آپ علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھر دے وچوں وضو کرے کیڑا گھر جڑا مسجد نبوی اندر ہوئے جڑا اتھے بندے نو ہوٹل رہائش مل دی ہے آپ علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جڑا بندہ اپنے گھر دے وچوں وضو کر کے اے جڑی مسجد قبا ایتھے جا کر کے نماز پڑھے 2 رکعت نفل ادا کرے اللہ پاک اس بندے نو 2 رکعت نفل پڑھن دی وجہ کر کے ایک مکمل عبلا کرندہ اللہ پاک اجر و ثواب عطا فرما دے گا ایسیاں برکتاں والا میرے پیغمبر دا شہر مدینہ اللہ اکبر اللہ کیسیاں برکتاں نے برکتاں مکہ بھی برکت والا مدینہ بھی برکت والا میرے پیغمبر علیہ السلام نے دعا فرمائی سی اللہ مکہ برکت والا ہے اللہ مدینے نو بھی برکت والا بنا دے بلکہ مدینے نو ایک گنا ڈبل اللہ ڈبل برکت والا بنا دے پھر برکت والا بنیا پتہ کیویں بنیا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ مکہ چھڑ کے مدینہ پاک اندر ہجرت کر کے تشریف لے کر کے آیا کون ہے انہاں دا نام حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر بہت بڑے تاجر تے مالدار انسان سان جدو مکہ چھڑ کے ہجرت کر کے آن لگے انہی رشتہ دارانے دے گھر والیاں نے سارا دا سارا مال چھین لیا کہندے مال ساڑھیں تو کلا جا اللہ اکبر اللہ اندے جڑے سسرالی سن انہاں نے جناب اندی بیوی بھی چھین لئی کہندے عبد الرحمن تو کلا جا اے بیٹی ساڑھی یہ نہیں جان دیاں گے بچے بھی چھین لے حتیٰ کہ جڑے کپڑے سن وہ بھی اللہ اکبر اللہ چھین لے میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندروں ہجرت کر کے مدینہ دے اندر آ رہنے تے کول کچھ بھی کوئی نہیں نہ پیسہ نہ روپیہ نہ سواری نہ مال نہ جائیداد نہ کوٹھی نہ بنگلہ نہ کچھ اللہ پاک دے پیغمبر دی دعا سی اللہ مدینے نو مکے تو ڈبل برکت والا بنا دی پھر پتہ کیویں بنیا میرے پیغمبر علیہ السلام نے مدینے دے اندر صحابہ کرام دے آپس اندر بھائی چارہ قائم کیتا حضرت عبد الرحمن بن عوف دا پائی ایک مدینے دا انصاری بنایا اے بڑے اچھے آپس اندر ہمدردیاں کرنے والے ایک صحابی انصاری کہنے لگا عبد الرحمن انج کر میرے 2 باغ نے ایک باغ تو لے لے ایک باغ تو اپنے جناب استعمال کردہ رہی انج کر میریاں 2 سواریاں ایک سواری تو لے لے حتیٰ کہ محبت انتہا کر دیتے کہنے لگا اللہ دے پیغمبر نے تینوں میرا بھائی بنایا ہے میریاں 2 بیویاں نے ایک نو میں طلاق دے دینا وا جدو عدت پوری ہو جائے گی تو نکاح کر لمی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نانا بھائیا سارا کچھ تینوں مبارک ہوئے اللہ دے پیغمبر دی دعائیں کہ اللہ مدینے نو برکت والا بنائی اللہ مدینے نو ڈبل برکت عطا فرمائی حضرت عبد الرحمن بن عوف کہندے نے پایا انج کر مینوں منڈی دا رستہ دکھا دے مینوں منڈی دا رستہ دس دے انہیں منڈی دا رستہ دیتا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ
منڈی دے اندر چلے گیا، اتے تجارت کرن لگ گیا، گھی ویچیا کردے سن، پنیر ویچیا کردے، بڑے بڑے تجارتی جناب، بڑے بڑے سودے تے بڑے بڑے جناب تجارت کریا کردے، اونٹاں دی خرید و فروخت بھی کریا کردے۔ ایک دن تجارت کردیاں اللہ پاک نے اتنی برکت عطا فرما دیتے، اللہ پاک نے مدینے دے اندر اتنی عظمت اتنی برکت عطا فرمائے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے بہت زیادہ مال عطا فرما دیتا۔ اے جدو فوت ہوئے نے انہاں دیاں 4 بیویاں سن، 4 بیویاں دے حصے دے اندر جڑا سونا آیا او اٹاں سونے دیاں یا مفسرین لکھ دینے سے کلہاڑیاں دے نال کٹ کٹ کے انہاں نو حصے داراں نو حصہ تقسیم کیتا۔ سبحان اللہ، اتنا مالدار جب تک زندہ رہنے میرے پیغمبر علیہ السلام تو بعد میرے پیغمبر دیاں تمام بیویاں دا خرچہ حضرت عبد الرحمن بن عوف دے کرو چاندہ رہا۔ سبحان اللہ، اتنیاں برکتاں ملیاں مدینے دے اندر رہ کر کے۔ میرے پیغمبر دا صحابی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا دورہ دماد، اللہ اکبر، اللہ مدینے دے اندر کتنیاں برکتاں ملیاں۔ ایک اونٹ مدینے دے اندر آپ بیٹھیا کردہ، ایک اونٹ شام دے بچوں نکلیا کردہ، اتنا بڑا تاجر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رستے دے اندر خرچہ کیتا، اللہ دے رستے دے اندر 100 گھوڑا دیتا، 900 اونٹ دیتا، 1000 درم و دینار دیتے۔ اللہ اکبر، اللہ اتنیاں برکتاں مدینے دے اندر رہ کر کے ملیاں۔ ایک میرے پیغمبر دا صحابی جنوں آپ علیہ السلام نے کلہاڑی دے اندر خود دستہ پان کے دیتا، جلا جا جنگل دے اندر مزدوری کر، اللہ برکت دے وے گا۔ اے مزدوری کردہ رہا، اللہ پاک نے برکتاں عطا فرمائی، اپنا سب کچھ عطا کر دیتا۔ اللہ اکبر، اللہ مکہ بھی برکت والا، مدینہ بھی برکت والا، مکہ بھی شان والا، مدینہ بھی شان والا۔ اللہ پاک کو دعا کریا کرو اللہ سانو مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے۔ آخری گل کریے تے بعد ختم کریے، جدو کنداں دسن مدینے دیاں ٹیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں، جدو کنداں دسن مدینے دیاں ٹیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں، دلوں حسد تے بغض تے کینے دیاں وابا رگڑ مجائیاں ہوندیاں نے، جس وقت محبوب خدا دیاں گلیاں وچ رسائیاں ہوندیاں نے۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو مدینے دیاں زیارتاں نصیب فرمائے، اللہ پاک حج عمرے دی سعادت عطا فرمائے۔ النبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ رمضان المبارک دے بابرکت مہینے اندر عمرہ کردہ، اللہ پاک اس بندے نو نبی پاک علیہ السلام دنال مل کے حج کرن دا اجر و ثواب عطا فرما دیندے نے۔ اللہ سانو عمرے دی سعادت عطا فرمائے، حج دا اجر عظیم عطا فرمائے۔ جدو حج دا موقع آئے اللہ سانو حج تے بھی لے کے جائے، اللہ بکے تے مدینے دیاں حضریاں نصیب فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔